اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 10واں پارہ، سورہ توبہ، تیسرے رکوع دا نچوڑ۔ تیجے رکوع دے اندر نیکی دے کچھ حصے دے تصور دی زبردست طریقے نال نفی کیتی گئی ہے۔ کچھ لوکی آکھدے نیں بھئی مکے والے حاجیاں دی خدمت کردے نیں، خانہ کعبہ دی صفائی ستھرائی دا انتظام کردے نیں، حج دے انتظام کردے نیں، اوہناں نال رعایت کیتی جائے۔ اللہ نے جواب چ ارشاد فرمایا بھئی مکے والے کفر تے شرک ورگے جرم کردے رہندے نیں، اس لئی اوہناں دی جزوی نیکی دی کوئی اہمیت نہیں۔ اللہ دے نیڑے اہمیت تھوڑے جیہے حصے دی نیکی نہیں، سگوں ایمان لیانا، اللہ دی راہ تے ہجرت کرنا تے مال جان نال جہاد کرن وچ ہے۔ ہور فرمایا، جے تسیں آپدے باپ دادے، بھرا، بیویاں، رشتے دار تے اوہ مال جیہڑا بڑی محنت نال کماندے ہو تے تجارت بھئی جیہدے وچ تہانوں دھڑکو لگا رہندا ہے، ڈر لگا رہندا ہے گھاٹے دا، تے اوہ گھر جو تہانوں بہت ہی پیارے نیں، جے اللہ، اوہدے رسول صلی اللہ علیہ وسلم، اوہدی راہ وچ جہاد توں زیادہ پیارے ہون، تے فیر جاؤ، جا کے آپدی مرن دا انتظار کرو۔ تسیں اللہ دی نگاہ وچ فاسق ہو۔ اللہ اجیہے فاسقاں نوں ہدایت نہیں دیندا۔